جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو کھا مال یتیمہ دے بھج مسیتی جاندے ہو فرض ادا تے ہوندے نہیں نفلیں نیتی جاندے ہو بھٹ دلان دے سکھ دے نہیں ٹوپیاں ہی سیتی جاندے ہو من تے چھڑی تا پھر دی نہیں تم بے کیتی جاندے ہو میں نوری دسو لالا جی آکی کیتی جاندے ہو بابا پاؤ دی زبانی اے تسبیح پھیری میاں دل نہ پھرے اے تسبیح پھیری او میاں دل نہ پھرے آتے کی لینا اے تسبیح او پھڑ کے اوے چلے کٹے میاں رب نہ ملے کی لینا اے چلیا او بڑھ کے اوے سر دے ٹوپی اوے میاں نیت کھوٹی کی لینا اے ٹوپی سر دھر کے اوے جاگ بنا دودھ جم دینا پڑھ لال